آمن لقران دا کہنا اج تو جنت وچ گھر لینا اک بھوک انگریز بنائیے تے دوجی بھوک دا نام قران اے اک بھوک وچ دنیا رل گئیے تے دوجی بھوک تو دور انسان اے اک بھوک وچ بھوک نہیں غیرت دا تے دوجی بھوک وچ مقصد انسان اے او فیس بھوک نہیں اوتھے کم ہونا جتھے کم قرآن جتھے کم ہونا قرآن آمن لقران دا کہنا جے تو جنت وچ گھر لینا چھڈی رسم و رواج تمامی کر نبی دی قبول غلامی تینو حورامی دین سلامی پال سنت والا کہنا آمن لقران دا کہنا اج تو جنت وچ گھر لینا پھر چل خم کے بیت اللہ تیرے معاف گناہ کرے اللہ او دی رحمت دا پھڑ پلہ او دے در تے بیرو لینا آمن لقران دا کہنا اج تو جنت وچ گھر لینا میری گھر تو ساندے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازلن والا قرآن سنیے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وحشر لسلیمان جنوده من الجن والانس والطیر فهم یوزعون حتى إذا أتوا على واد النمل قالت نملة يا أيها النمل ادخلوا مساكنكم لا يحطمنكم سليمان وجنوده وهم لا يشعرون فتبسم ضاحكا من قولها قال ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه وأدخلني برحمتك في عبادك الصالحين.